محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ آپ زیارت فرما رہے ہیں قاری القرآن خطیب پاکستان قاری محمد حنیف ربانی صاحب۔ میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں اور الحمدللہ ہمارے اس پروگرام میں شرکت کے لیے تشریف لا چکے ہیں پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب، قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب، اور انشاءاللہ آخری خطاب ہوگا مصنف کتب کثیرہ عالم بعمل خطیب ابن خطیب الشیخ حافظ عبدالمنان راسخ صاحب کا۔ آپ حضرات سے مخاطب ہوتے ہیں شیر ربانی قاری محمد حنیف ربانی صاحب، اللہ کی توحید کا نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فورس پاکستان، شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی آپ سے مخاطب ہوتے ہیں۔ غازی اسلام شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی۔ السلام علیکم۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
وما أرسلناك إلا رحمة للعالمين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق، بڑی محبت اور شوق دے نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو، رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محبت دے نال جماعت دے نوجوان مبلغ اور خطیب مولانا حافظ صدام ربانی صاحب حافظہ اللہ اور انہاں دے رفقا اس پروگرام دا اہتمام انتظام فرمایا، رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ میرے ذمے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم آپ دا تذکرہ بحیثیت رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم میں تواڈے گوش گزار کرا، اور میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ اپنی گزارشات اور معروضات نو
اس حوالے نال ہی تساڈے گوش گزار کر سکاں۔ پیارے پیغمبر علیہ السلام آپ دیاں امت واسطے بہت ساریاں حیثیتاں نے۔ ایدی ایکو بند کرو جی، ایکو تے بیس دونوں بند کر دو، آواز ذرا ٹھیک۔ پیارے پیغمبر علیہ السلام آپ نو اللہ نے اے شرف اور اے اعزاز عطا فرمایا کہ آپ نو جس حیثیت نال بھی دیکھیا جائے آپ منفرد اور سب نالوں اعلیٰ اور عرفہ نظر آوندے نے۔ آپ نو بحیثیت باپ دیکھیا جائے، مختلف حیثیتاں نے حضور علیہ السلام دیاں۔ آپ بحیثیت باپ، بحیثیت بیٹا، بحیثیت نانا، آپ بحیثیت نواسا، پیغمبر علیہ السلام بحیثیت شوہر، آپ بحیثیت قائد، رہبر و رہنما، مقتدا اور پیشوا، آپ ہر لحاظ نال افضل اور سب نالوں اعلیٰ نظر آوندے نے۔ میرے بھائیو، میرے برادر، پیارے پیغمبر علیہ السلام آپ بحیثیت رحمت للعالمین اگر آپ نو دیکھیا جائے تو رب العالمین نے قرآن پاک دے اندر ایدہ تذکرہ بالتفصیل فرمایا۔ حدیث پاک دا مطالعہ کریے، پیارے پیغمبر علیہ السلام دی اے حیثیت نمایاں سامنے نظر آؤندی ہے۔ اور پھر پیارے پیغمبر علیہ السلام دے انداز محبت تو اگر پتہ لگایا جائے تد بھی پیارے پیغمبر علیہ السلام دا کردار کھول کے سامنے آؤندا ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو کس شرف دے نال مالا مال فرمایا۔ آپ اگر رحمت للعالمین نے تو میرا یہ دعویٰ ہے کہ میرے مصطفیٰ علیہ السلام اپنے واسطے رحمت، بیگانے واسطے رحمت، یاراں واسطے رحمت، اغیاراں واسطے رحمت، نبی سجنہ واسطے رحمت، دشمنہ واسطے رحمت، میرے پیغمبر جمادات واسطے رحمت، نباتات واسطے رحمت، پیارے پیغمبر درندیاں لئی رحمت، پرندیاں تے چرندیاں لئی رحمت، پیارے پیغمبر علیہ السلام مکہ معظمہ چ رہ آپ دی رحمت للعالمینی دے چرچے تے تذکرے، آپ مدینہ طیبہ تشریف لے گا، آپ دی رحمت للعالمینی دا تذکرہ تے چرچا۔ اور پھر اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
ذرا پیار محبت نہ کہہ دیو صلی اللہ کرو، ذرا تھوڑی جی ہمت کرو صلی اللہ علیہ وسلم۔ میرا خیال ہے چول شول کھا بیٹھے ہو، تھکے تھکے نہ بھیا کرو، اجے تے ابتدا ہونڈی ہے۔ اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ تے غور کرے آجے، توجہ کرے آجے، اور پیارے پیغمبر علیہ السلام دی عظمت رفعت اور آپ دی شان کریم دا تذکرہ فرمایا رب العالمین دے قرآن نے۔ اللہ ذوالجلال فرمان دے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ ذوالجلال والاکرام نے عظمتاں تے پہلے نبیاں نو بھی عطا فرمائیاں، مقام تے شان پہلے نبیاں نو بھی اللہ نے عطا فرمایا، پر میرا اے دعویٰ ادھر اللہ دے پیارے سوال کر دے گیا نے تے رب العالمین عطا کر دے گیا نے، ادھر میرے پیغمبر نے سوال کیتا نہیں، اللہ نے بن منگے ہی سب کچھ عطا فرما دیتا ہے۔ فرق ہے نا، فرق ہے محبت دا انداز دا ایک فرق ہے۔ ادھر انبیاء علیہ السلام رب العالمین کو لو سوال کر دے رہے، ایکو بند کرو جی، ایکو بند کرو دونوں۔ اللہ ذوالجلال والاکرام کو لو سوال کر دے رہے تے اللہ ذوالجلال والاکرام اپنے نبیوں نو عطا کر دے گا، اور جدو میرے پاک پیغمبر علیہ السلام دیاں واریاں آئیاں، میری سرکار نو اللہ نے بن منگے ہی سب کچھ عطا فرما دیتا ہے۔ مثال دے طور تے سیدنا حضرت موسیٰ علیہ السلام اللہ ذوالجلال والاکرام کو لوں سوال کر دینے پہ، دعا کر دینے پہ، عرض کی کر دینے رب شرح لی صدری۔ جناب موسیٰ علیہ السلام اللہ ذوالجلال والاکرام کو لوں سوال کر دینے پہ تے دعا کی کر دینے، عرض کی کر دینے رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ جناب موسیٰ علیہ السلام دی دعا دے الفاظ ذرا نوٹ فرماؤ، رب شرح لی صدری، اللہ میرا سینہ کھول دے، وَيَسِّرْ لِي أَمْرِي، اللہ سونیا جو میرے ذمہ ڈیوٹیاں لگائیاں جے اللہ سونیا میرے واسطے آسان فرما دیو، یفقہوا قولی، اللہ سونیا میری زبان دیاں گرا کھول دیو تاکہ میرے سمجھان واسطے آسانی ہو جائے۔ اے جناب موسیٰ نے دعا کیتی ہے تے جدو میرے مصطفیٰ دی واری آئی نبی نو منگن دی لوڑ نہیں رہی، اللہ فرمان دینے علم نشرح لک صدرک۔ واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، اور سونیا میں تو اڈی عزت تے تو اڈے احترام تو قربان جاواں۔ اللہ ذوالجلال فرمان دینے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک
ذکر جناب موسیٰ علیہ السلام دعا کر دے گیا نے تے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دیاں واریاں آئیاں میرے پاک پیغمبر علیہ السلام نے دعا نہیں فرمائے اللہ ذوالجلال نے بن منگے اپنے مصطفیٰ نو عطا فرما دیتا ہے آپ دا سینہ کھول دیتا ہے سونے اساں تواڈا سینہ کھول دیتا ہے تے ہن جدو گل آئی نا رحمت دی سبحان اللہ اللہ دے پیارے نبی جناب موسیٰ علیہ السلام اللہ کولوں دعا کر دینے تے عرض کی کر دینے رب اغفر لی والے اخی وادخلنی فی رحمتک وادخلنی فی رحمتک اللہ سونے سانو اپنی رحمت وچ داخل فرما لا ادھر جناب موسیٰ علیہ السلام نے ادھر سیدنا جناب سلیمان علیہ السلام دا تذکرہ اللہ ذوالجلال دے قرآن نے فرمایا وَوَارِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ تکبیر شان مصطفیٰ شیخ القرآن قاری محمد حنیف صاحب ربانی قاری محمد حنیف صاحب ربانی قرآن پاک نے کیسا پیارا نقشہ کھچیا اللہ فرماندے نے وَحُشِرَ لِسُلَيْمَانُ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ حَتَّى إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ قَالَتْ نَمْلَةٌ يَا أَيُّهَا النَّمْلُ ادْخُلُوا مَسَاكِنَكُمْ لَا يَهْطِمَنَّكُمْ سُلَيْمَانُ وَجُنُودُهُ وَهُمْ لَا يَشْعُرُونَ فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّنْ قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فی عبادک الصالحین جناب سلیمان علیہ السلام تشریف لے جا رہے ہیں لشکر آپ دا نال ہے سبحان اللہ رب دے او پیارے نبی نے کہ جنہاں نو رب نے حکومت عطا فرمائی او ایتھے تے محلے دا کونسلر مان نہیں ایتھے تے علاقے دا ناظم نہیں سنبھالیا جاندا ایتھے تے جناب علاقے دا ایم پی اے تے ایم این اے مان نہیں اور میں قربان جاواں اللہ دے پیارے نبی جناب سلیمان علیہ السلام اور ایک محلے دے نہیں ایک بستی دے نہیں ایک شہر دے نہیں ایک ضلع دے نہیں اور سونے ایک ڈویژن دے نہیں ایک ملک دے نہیں اور اللہ دے پیارے نبی سلیمانوں نے کہ جنہاں نو اللہ نے ساری دنیا دی حکومت عطا فرمائی ہے اور صرف انساناں تے ہی نہیں جناں تے بھی حکمران ہے
صرف انساناتے نہیں جناتے بھی حکمرانی کر دینے پہ اور صرف جناتے ہی نہیں کیڑیاں مکوڑیاں تے حکومت کر دینے پہ سبحان اللہ اے جناب سلیمان علیہ السلام آپ تشریف لے جا رہا نے تے قوم نالے تے جناب سلیمان علیہ السلام اینج جاندیاں آواز ایک کنی پہ گئی تے آواز کنی کی بھئی ہے یا ایوہ النمل ادخلوا مساکنکم حکمرانو اگر حکومت کرن دا ول سکھنا تے کیڑیاں مکوڑیاں تو سکھ لو حکومت دا ول کیڑیاں مکوڑیاں تو سکھو کیڑی ہے کیڑی اپنی رعایا دی بادشاہ تے آواز دے کے آندی ہے یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا يشعرون نی کیڑیو اپنی بلاں وچ داخل ہو جاؤ رعایا دا کنا خیال ہے نی کیڑیو اپنی بلاں وچ داخل ہو جاؤ سلیمان دا لشکر آ رہا کتے توانو اپنے پیراں تھلے ہی نہ مد چھڑے تے انہوں پتہ بھی نہ لگے اور جناب سلیمان علیہ السلام چاندے اختیار بھی ایسی اقتدار بھی ایسی اور اینا دی پوری بستی نو ساڑ کے تباہ کر دیں دے تو میری گستاخی کر دیتی تو آکھیا نبی نو پتہ ہی نہیں لگدا گستاخی کر دیتی یا توہین کر دیتی یا نبی دے سب کچھ جاندہ ہے اگلیاں پچھلیاں جاندہ نا اور نبی سلیمان نے غصہ نہیں کیتا اور صدقے جا منڈے کی بیریاں والے ہو اردہ گرہ تو آن والے ہو پروانے ہو قرآن دے ہو اور اے نبی بھی سمجھ دینے کہ ہر لکی چھپی جاندہ تے عرش والا خدا ہی جاندہ اللہ دے نبی فرمان دینے پریشان نہیں ہوئے کیڑی دی گال سنی تے قرآن نے نقشہ کھچیا اللہ فرمان دینے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا کیڑی دی گال سنی تے نبی حسبہ کیوں جی کیڑی دی گال سنی تے نبی حسبہ تے نال ہن آندے کینے جڑی گال میں سمجھانا چاہنا فرمان دے نے رب اوزنی ان اشکر نعمتک الذی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ اللہ تیرے بڑے ہی ساڑھے تے انعام نے بڑے ہی ساڑھے تے احسان نے اللہ میرے تے ایڈا وڈا احسان وہ چھوٹا جا احسان تے نہیں نا کہ اللہ ذوالجلال دے نبی کیڑیاں دیاں گلاں سن لیندے نے سمجھ لیندے نے جنہ دیاں سن دے تے سمجھ دے نے عرشاں والے ربا ایڈا میرے تے احسان ہے میرے ماپیاں تے ایڈا وڈا احسان ہے تے ہونے ایک دعا کر دینے آندے کی نے فرمان دینے وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ عرشاں والے سانو اپنی رحمت وچ شامل فرما لے سبحان اللہ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ
اپنی رحمت نال نیک لوکاں وچ شامل فرما لے حالا خود نبی نے میں قربان جاواں ادھر جناب موسیٰ دعا کر دینے بیار ادھر جناب سلیمان دعا کر دینے بیار تے جدو آمینہ دی لال دیواری آئی کائنات دے امام دیواری آئی میرے نبی نو دعا کرن دی لوڑی نہیں رہی عرش والے نے آکھیا وما ارسلناکا منگن دی لوڑی نہیں رہی دعا کرن دی ضرورت ہی نہیں رہی فرماندے نے وما ارسلناکا الا رحمت للعالمین سونیا اساں تو انو جہان واسطے رحمت بنا دیتا ہے او منڈے کی بیریاں والے میں تے پہلا عرض کیتا ہے نا میرے پاک پیغمبر علیہ السلام رحمتی رحمت نے آپ سراپا رحمت نے اپنے واسطے رحمت نے بیگانے واسطے رحمت نے یاراں واسطے رحمت نے اغیاراں واسطے رحمت نے آپ سجنہ واسطے رحمت نے دشمنہ واسطے رحمت نے اوے اپنے نال تے پیار سارے ہی کر دینے اپنے انو تے کلیجے نال سارے ہی لاندے نے مزہ اے دے ویچے اپنے دشمنہ نو سینے لگایا جائے مزہ اے دے ویچے اپنے ویریاں نو سینے نہ لگایا جائے اور واقعاتاً میرے پاک پیغمبر علیہ السلام نے واقعاتاً دشمن نو سینے لگایا میری سرکار نو گالیاں کڈن والے آپ تے تبرہ بازیاں کرن والے پیغمبر تے معاذ اللہ لان تان کرن والے میرے محبوب علیہ السلام تے کیچڑ اچھالن والے پیارے پیغمبر دے گال پاک دے اندر کپڑے پاکے واٹ چاڑن والے میری سرکار علیہ السلام تے گندیاں اجریاں سٹن والے آمینہ دے در یتیم تے پتھر برسانے والے تے میرے نبی کی کیا رہے ہیں اور پتھر مارن والے آیارا اوے پتھر مارن والے آیارا تجھے میرے والا قسم خدا دی میں سینے لاواں تے سدھائی جنت جاویں میرے پاک پیغمبر علیہ السلام واقعاتاً دشمنہ واسطے رحمت نے تسی آکھو گے دلیل کیے آؤ ذرا اللہ دا قرآن سے مات فرما لئیے میرے پاک پیغمبر علیہ السلام مخالفاں واسطے دشمنہ واسطے آپ کافراں واسطے کہ میں رحمت نے سن ذرا اللہ دا قرآن میرے پاک پیغمبر علیہ السلام دے کول مکے والے آئے آکے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم گال سن لا وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَإِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كَمَا زَعَمْتَ عَلَيْنَا كِسَفًا أَوْ تَأْتِيَ بِاللَّهِ وَالْمَلَائِكَةِ قَبِيلًا أَوْ يَكُونَ لَكَ بَيْتٌ مِّن زُخْرُفٍ أَوْ يَكُونَ لَكَ بَيْتٌ مِّن
زخرف او ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا. کہن لگے گل سن محمد صلی اللہ علیہ وسلم سیدھی سیدھی گل ہے اسی نہیں تینوں نبی مان دے اساں تیرے تے ایمان نہیں لے آونا اگر تم واقعی اللہ دا نبی ہے آ مکے دی پتھریلی زمین ہے اے دے وچوں پانی دے چشمے جاری کر کے وخار او تکون لک جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالا تفجیرا یا پھر تیرے واسطے کھجوراں انگوراں دے باغ ہونے چاہیے دینے انہاں دے وچوں پانی دیاں نہراں چل دیاں ہونیاں چاہیے دیاں نے تے جے تو رب دا واقعی سچا نبی ہے نا آندے نے او تسکے تسماء کما زعمت علینا کے زفن او طاعت یا باللہ والملائکت کبیلا. لو جی علماء کرام تشریف لے آنے میں باقی انشاءاللہ پھر کسی وقت اچھا شیر آ گیا نا ان ساڑی لوڑ نہیں رہے اللہ تو انو سلامت رکھے. مولانا قاری محمد حنیف ربانی صاحب مرکزی جمعیت اہل حدیث یوتھ ماشاءاللہ جی. لو قائدین جمعیت تشریف لین رانا محمد خلیل خان پسروری حفظہ اللہ، مفتی جماعت حافظ کفایت اللہ شاکر صاحب حفظہ اللہ، قاری سیف الرحمان صاحب اور مینو شک پہندہ مولانا عبدالرزاق ساجد صاحب ماشاءاللہ وہ بھی تشریف لے آنے، مولانا احمد حسن ساجد صاحب بھی تشریف لے آنے. اور واقعاتا نہیں ایڈے علماء دے ہوندیاں کچھ کہنا مناسب لیکن ہن میں ایڈی شیطی نہیں چھڑ دا انشاءاللہ. ہاں جی غور فرمانا. بہرحال میں اختصار دی طرف جانا اے کہن لگے گالے میں توجہ میرے ور رکھو جی، توجہ میرے ور. کہن لگے اگر تو واقعی اللہ دا نبی ہے تے انج کرنا اینا مکے دی سرزمین چو پانی دے چشمے جاری کر کے وخا یا پھر تیرے واسطے کھجوراں انگوراں دے باغ ہونے چاہی دینے نہراں چل دیاں ہونیاں چاہی دیاں نے او تسکے تسماء کما زعمت علینا کے زفن تے یا پھر اپنے رب نو کہا نہیں جو اسی تینوں مان دے اپنے
رب نو کہہ ساڑے تے اسمان دا کوئی ٹکڑائی گرا دے وے. توبہ اللہ میری توبہ. بدبختی دی انتہا. ایک اور ویلا آیا, اے بے ایمان اسلام دا دشمن نمبر 1 ابو جہل ہے تے اے ظالم آندہ اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم. اے ظالم نے بدبختی دی انتہا کر دیتی ہے. آندہ اللہم ان کان ھذا ھو الحق من عندک, اگر اے واقعی تیرا سچا نبی ہے. اللہ جے واقعی تے چاہیدہ تے اے سی نا, اے آندہ یا اللہ اگر واقعی تیرا سچا نبی ہے یعنی محمد علیہ السلام, تے یا اللہ سانو اے دا تابعدار بنا دے, یا اللہ سانو اے دا فرما بردار بنا دے, سانو بھی اے دا اطاعت گزار بنا دے. چاہیدہ تے اے سی کہ اس انداز نال دعا کیتی جان دی, لیکن ظالم نے کمینگی تے بدبختی دی انتہا کر دیتی ہے. آندہ ان کان ھذا ھو الحق من عندک, اللہ جے اے واقعی تیرا سچا نبی ہے فامطر علینا, ہائے بے نصیبی ہے, فامطر علینا حجارۃ من السماء, اللہ پھر ساڑے تے آسمان تو پتھراں دا می پا دے. استغفر اللہ العیاذ باللہ. عرشاں تو آواز ہوندی ہوئے گی, اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے ہے تے اسے لائقین کہ انہاں تے پتھراں دا می پا دیتا جائے, ہے تے اسے لائقین انہاں نو تباہ و برباد کر دیتا جائے. اے میرے محبوب پیغمبر جی ہے تے اسے لائق نے کہ انہاں نو نیست و نابود کر دیتا جائے. پر سونے اگلی گل بھی ہے, فرمایا ما کان اللہ لیعذبہم وانت فیہم. اور گل یاریاں دی بھی ہوندی ہے, یاریاں بھی ہوندیاں نے, تعلق بھی ہوندے نے, واسطے تے ناتے بھی ہوندے نے. اللہ ذوالجلال فرماندے نے ما کان اللہ لیعذبہم وانت فیہم. سونیا ہے تے اسے لائق نے جویں نے آکھیا, پر محبوب میں کیویں نہ تے عذاب نازل کراں انہاں وچ تسی وس دے ہو. میں کیویں نہ تے عذاب نازل کراں اس سرزمین تے سونے تہاڈا وجود انور موجود ہے. میں کیویں نہ تے عذاب نازل کراں انہاں وچ تسی تشریف فرماؤ. تے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دا وجود واقعتاً برکت ہی برکت, پیارے پیغمبر علیہ السلام دا وجود انور رحمت ہی رحمت, کیونکہ قرآن کہہ رہا وما ارسلناک الا رحمت للعالمین. سونے اساں توانو جہانہ لئی رحمت بنا دیتا ہے. پروانیوں قرآن دیو اندازہ تے ذرا کرے آجینا. واقعاتا نہیں میرے پاک پیغمبر علیہ السلام میں آنا دشمنہ واسطے بھی رحمت نے نرمی نرمی سختی ہے ہی نہیں. آج ذرا غور کرنا, پیارے پیغمبر علیہ السلام نے ایک دن انج شہروں بار تشریف فرمانے, ابو جہل بے ایمان ظالم انج بار نکلے تے نظر پہ گئی میرے محمد کریم تے صلی اللہ. توجہ ہے, توجہ ہے نا. علماء کرام تشریف لے آنے انشاءاللہ واری واری ہن خطابات فرمان گے. ہن جنی دیر میں خطاب فرما رہا ہوں نہ چر میرے علم او
اونی دیر ہن میرے ال ویکھو غور فرمانا ذرا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف فرمان ابو جال بے ایمان کولوں دی گزریا تے ویک کے نا حضور علیہ السلام نو آوازہ قصدائے کہن لگا محمد علیہ السلام ایتھے بہ کے اپنے کولو گلاں جوڑی رکھنا ہے معاذ اللہ اپنے کولو کسے کہانیاں بنائی رکھنا ہے تے شہر جا کے مکے جا کے سانو آنا کہ میرے تے اللہ دی طرفو قرآن نازل ہویا مکے جا کے آنا میرے تے وحی آؤندی ہے تے جبریل آؤندا میرے پاک پیغمبر نے اے دی گل سنی تے خاموش رہ جواب دیتا جواب نہیں دیتا ایک واری آکھیا دو واری آکھیا تین واری آکھیا اور تو انہوں پتہ ہے نا کہ کدی کدی مخالف دا سب تو بہترین جواب ہے او بولی جائے تسی چپ کر رہو یعنی بہترین جواب ہے او بولی جائے گالیاں کڑی جائے مندہ بولی جائے جو جی آئے کری جائے اگو بندہ چپ کر رہا ہے وہ پریشان ہو جاندہ ہو میں ایڈا وڈا چودھری ہاں ایڈا وڈا میں فلانا اے میری گل دی ویلیو ہی کوئی نہیں سمجھدا مینوں ہرے پاگل سمجھن دیا میری گل دا جواب ہی کوئی نہیں دیندا بہترین حال لے وے اور دی مخالفت دا جواب خاموشی نال پیارے پیغمبر نے ایک وارا دو وارا تین وارا سنیا کوئی جواب نہ دیتا اس ظالم نو غصہ جڑیا پتھر اٹھا کے میرے پاک پیغمبر علیہ السلام نو مار دائے اللہ دے پاک پیغمبر دا جسد انور زخمی ہو جاندہ ہے اور جناب حمزہ دی لونڈی اے سارا منظر تک دیئے پئی سارا منظر وین دیئے پئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے چچا جناب حمزہ جدوں واپس کار تشریف لیا اجے مسلمان نہیں ہوئے واپس کار آئے نا لونڈی کہن لگی وے حمزہ گال ایوے آخر ہے تے تو اڈا پتی جائیے نا پھر کی ہویا جو انہیں دین علیحدہ بنا لیا سوچ علیحدہ بنا لئیے ہے تے تو اڈا اپنا ہی ہے نا او دا باپ سر تو ٹر گیا باپ دا سایہ سر تے کوئی نہیں جدا جی کردہ انہوں گالیاں کڑ کے چلا جاندہ جدا دل کردہ انہوں مندہ بول کے چلا جاندہ جدا دل کردہ انہوں پتھر مار کے چلا جاندہ ہے تے تو انہوں فکر ہی کوئی نہیں آجو دے سر تے باپ دا سایہ موجود ہندہ انج تے محمد نو بے یارو مددگار نہ چھڑ دا جناب حمزہ دے سامنے سارا قصہ بیان کر دین دیئے غصے دی حالت دے اندر کرو نکلے انج کعبۃ اللہ دی دیوار دے سائے اندر ابو جال اپنے حواریاں دے درمیان بیٹھا تے اپنی شجاعت دے قصے سناندائے پیا جناب حمزہ تشریف لے آئے آؤندیاں تلوار آؤندیاں کمانے دے سر چماری تے زخمی کر دیتا فرماندے نے خبردار محمد نو کلا نہ سمجھی صلی اللہ علیہ وسلم اینو کلا نہ سمجھی آج دے بعد اے دے وال انگلی چکے گا میں تیری انگلی کٹ دے آنگا اے دے وال آنکھ بری آنکھ نال ویکھیں گا تے میں تیری آنکھ کٹ دے آنگا خوشی خوشی رازی رازے اطمینان بڑھائے دل نو جا کے میرے پاک پیغمبر علیہ السلام نو سینے نہ لگا لیندے نے تے کہن لگے پتیجیا خوش ہو جا راضی ہو جا چاچا جی قادیاں خوش خبریاں سنان دے ہو پہ میرے شہزادے ابو جال نے سنے تینو زخمی کیتا تے میں تیرے بدلے لے کے آگے آواں اسی تیرے وڈے تیرے سر تے جیوں دے جاگ دے بیٹھے ہیں ساڑھے ارگا کو ہندہ نا وہ ہندہ چاچا بھئی مانو کوئی ماریا کو چار چھتر ہو دے سرچ مارے ہیں طبیعت ذرا ہو دی فریش ہندی انہوں پتا لگ دا میرے پیچھے وڈے جیوں دے جاگ دے نے اے نہیں جواب دیتا چاچا ہندہ بیٹا پتیجے خوش ہو جان تے میرے آقا جواب کی دیں دے نے اے میرے چچا جان قادیاں خوش خبریاں سنان دے ہو میں سونے
تیرا بدلہ لے کے آیا تے آؤ فرماندے نے انج تے پاویں سارے کافرانو مار دے میں نہیں خوش پاویں مکہ اجاڑ دے انج تے پاویں سارے کافرانو مار دے میں نہیں خوش پاویں مکہ اجاڑ دے مینو جے خوش کر نہیں کلمہ پکار دے مینو جے خوش کر گل گل تے بدلے لین والے ہو ساتھیوں مینو جے خوش کر نہیں کلمہ پکار دے سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی چوک مدینے والے تے گل قسمت دیئے مقدرہ نے ساتھ دیتا نصیبہ نے یاوری کیتی ہے تے چاچا کہن لگا جے انجی تو راضی میری انجی تو راضی میری اکھاں دے تاریا پھر کلمہ پڑھا دے منو رب دیا پیاریا سرور پڑھایا کلمہ نعرہ مومنان نے ماریا لا الہ والی بولی کال جے ٹھار دی میرے پاک پیغمبر علیہ السلام گال حوصلے دیئے گال نرمی دیئے میرے پاک پیغمبر دی رحمت للعالمین دے تذکرے تے چرچے اللہ دا قرآن کر دائے پیا اور پھر میرے پاک پیغمبر دے ایک ہوئی چچا جناب حمزہ رضی اللہ تعالی عنہ جدو میدان احد دے اندر پیارے پیغمبر علیہ السلام دے ایک جانے سار اس صحابی تے نبی دے چچانو دشمن نے بے دردی نال شہید کر دیتا ہے اینا دے جسم دا آنگ آنگ کٹ دیتا گیا ہاتھ اینا دے کٹ دیتے گیا پیر اینا دے کٹ دیتے گیا اکھاں دے ڈیلے اینا دے کٹ دیتے گیا ہائے اللہ میری توبہ جسم دا آنگ آنگ جدوں کٹیا گیا نا تے پھر اللہ ذوالجلال دیاں مرضیاں میرے پاک پیغمبر علیہ السلام اینج اپنے چچا دی لاش تے کھڑے نے اکھاں چو آنسو جا ڈول پیانے اللہ ذوالجلال دے نبی فرما دینے چاچا اگر منو اللہ نے کسے موقع تے موقع عطا فرمایا تے میں کافران دے 70 بندے ایک ایک دے بدلے قتل کرانگا میرے پاک پیغمبر تے فوراں اللہ دا قرآن نازل ہویا اللہ فرما دینے وَإِنْ عَاقَبْتُمْ فَعَاقِبُوا بِمِثْلِ مَا عُوقِبْتُمْ بِهِ وَلَئِنْ صَبَرْتُمْ لَهُوَ خَيْرٌ لِلصَّابِرِينَ سونیا اساں تے توانو جہانہ واسطے نمونہ بنایا اساں تے توانو لوگاں واسطے سیمپل بنایا محبوب سونیا ایک دے بدلے 70 نہیں ایک دے بدلے ایکوئی تے محبوب جے او دے تو بھی صبر کرو گے تے گل بڑی اچھی ہے یعنی پاک پیغمبر علیہ السلام دے چچا رشتے کئی نے پیغمبر دے چچا بھی نے آپ دے صحابی بھی نے میرے پاک پیغمبر علیہ السلام دے بچپن دے ساتھی بھی نے کئی رشتے تے تعلقات نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام گال حوصلے دیئے اللہ نے مکہ فتح نبی دے ہاتھ تے کروا دیتا ہے او ہوئی مکہ منڈے کی والے ہو او ہوئی مکہ جتوں رات دے سناٹے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نکلے
نے او ہوئی مکہ جتھوں رات دے اندھیرے دے اندر پیغمبر علیہ السلام نے مکہ چھڈن تے دشمناں نے مجبور کیتا تے نبی مکہ چھڈ کے جا رہے نے آج او ہوئی مکہ میرے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ تے اللہ نے فتح فرما دیتا اینج بڑے بڑے دشمن میرے پیغمبر دے سامنے لرزہ بر اندام نے آج اس مجمع دے اندر او بھی نے جنہ میرے پاک پیغمبر دے راہ وچ کنڈے کھلارے نے آج اس مجمع وچ او بھی نے جنہ محبوب دے گال پاک چ کپڑے پا کے وٹ چاڑے نے اس مجمع وچ او بھی نے جنہ پیغمبر تے گندیاں اوجریاں سٹیاں نے انہاں وچ او بھی نے جنہ میرے پیغمبر دی بیٹی زینب دے پیٹ وچ نیزے مارے نے انہاں وچ آج او بھی نے جنہ بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا انہاں وچ او بھی نے جنہ سمیہ دے جسم دے ٹکڑے کیتے نے انہاں وچ او بھی نے جنہ خباب نو سولی تے چڑھایا انہاں وچ او بھی نے جنہ پیارے پیغمبر علیہ السلام نو اونتریا ہوندے معاذ اللہ تانے تے مینے دیتے نے ایک ایک کر کے آج آ رہے نے آج انہاں وچ او بھی آیا جن نے میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا حمزہ آپ دی لاش دے ٹکڑے ٹکڑے کر دیتے کسے آکھے آ وحشیہ ایمیں لکدا پھرنا تے ڈردا پھرنا ایک وراں در مصطفیٰ تے جا کے ویختے سہی اور ایک واری در مصطفیٰ تے جاتے سہی اوتھے تے رحمتاں ونڈی دیاں نے جاتے سہی آکے میرے پاک پیغمبر دی محفل دے اندر مجلس دے اندر کہن لگا جناب میں سنے تو اڈا مذہب دین قبول کر لئیے تے معافیاں مل جان دیاں نے فرما دینے ہاں معافیاں مل جان دیاں نے کہن لگا جناب تو اڈے چچا حمزہ دا قاتل جے وحشی ہوئے کہ آنو بھی معافی مل سک دیئے میرے پاک پیغمبر علیہ السلام نے نگاہ نبوت اٹھائے آپ فرما دینے او تو وحشی ہے جی میں یو بد نصیبہ جنہیں تو آڈے چچا جناب حمزہ دی لاش دا مسئلہ کیتا میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے وحشی تیرا آنا منظور ہے وحشی تیرا اسلام لے آنا قبول ہے پر ایک گل وحشی یاد رکھیں مجلس وچ میرے سامنے نہ آکے بویا کریں تینوں وینا تے مینوں چاچا حمزہ یاد آ جاندہ تینوں وینا تے مینوں چچا حمزہ دیاں یاداں ستان لگ پیندیاں نے یعنی چاچے دا قاتل ہے تے انج میرے پیغمبر دے سامنے بیٹھا تے پیارے پیغمبر علیہ السلام نے معافیاں دے اعلان فرما دیتے نے پروانیوں قرآن دے کیوں نہ کر دے قرآن جو کہہ رہے وما ارسلناک الا رحمت للعالمین سونیا اسا تو آنو جہانہ واسطے رحمت بنا کے مبعوث فرمایا میرے بھائیو میرے برادر حضور علیہ السلام واقعتا نہیں کائنات دے لوگاں واسطے اور صرف انساناں واسطے نہیں جمادات واسطے نباتات واسطے درندیاں پرندیاں تے چرندیاں واسطے اللہ نے میری سرکار نو رحمت بنا کے مبعوث فرمایا اللہ کرے اسی محبوب دے نقش قدم تے چل کے اپنی زندگی بسر کرن دی کوشش کریے اللہ کو لو دعا ہے اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک بعد